نبی پیدا بھی تھے لیکن لمحہ فکریا یہ ہے سارے واسطے دو چار گالی میں تو وہ سمجھاون دیا کرے سا انشاءاللہ سرگر بھی ہو سی جتا آسان خوش تھی سو اور میں دو چار گالی تو وہ گوش گزار کرنا چاہتا ربیع الاول دا مہینہ آیا ربیع الاول دا مہینہ آیا نبی دی ولادت دا مہینہ آیا نبی دی پیدائش دا مہینہ آیا لیکن گناہگار گناہگار رہ گیا شرابی شراب دے اندر دھت رہ گیا زانی زنا دی تلاش دے اندر رہ گیا چور ہمسائے دے مال لٹن واسطے تیار بے نماز رہ گیا سود والا جی میں باقی 11 مہینہ دے اندر سود دے پیسے گردا 3 مہینے دے اندر پیسے گردا بیٹھے فرمایا ربیع الاول دا مہینہ آیا اے سال بدلیا لیکن تو تے میں نہ بدلیو سے تیرے میرے تے آون دا فائدہ کیا رہا آدھے ربیع الاول دا مہینہ جھڑیاں پیا لگ دیاں ربیع الاول دا مہینہ دیکھا پیا پک دیاں چوک سجدہ پہ میں پوچھے میں چوک کہیں سجائے آدھے فلاں سردار صاحب نے چوک کو سجائے گلی کو کہیں سجائے کوچے کو کہیں سجائے آدھے فلاں نے سجائے اللہ اکبر کبیرہ گلی تا سجا چھوڑے سی میں غور کیتے میں اندے کول جڑے پیسے ہن سود دے پیسے ہن اور میں تیرے کو پوچھنا چاہتا سارا سال سود دے پیسے جمع کریندا رہ گیا سارا سال رشوت دے پیسے جمع کریندا رہ گیا سارا سال جھوٹ دے نال مال کمایا سارا سال فراڈ دے نال مال کمایا سارا سال غریب دا خون چوسیندا رہ گیا